تقریر کرن تو بڑا مشکل ہے، حکم تھے چند جملے میں تھوڑے سامنے لے سا جویں قبلہ مفتی صاحب کو لوکھے اویں اسا کو بھی لوکھے، یہ صرف انہاں دا بیٹا نہ ساڈا بھی بیٹا۔ میں اکثر اندام وہ ہر اچھی صفت دے اندر بے مثل و بے مثال ہے۔ قرآن پاک قرأت ہوئے، علم ہوئے، ادب ہوئے، کیڑا کیڑا صفتاں اساں انہاں دا بیان کروں۔ ساری دنیا جنت دی عاشق ہے، بہشت دی عاشق ہے، لیکن چار بندے ای ہو جائیں جنہاں دے تے بہشت عاشق ہے، جنہاں دے وچوں احمد رضا سیدہ صفتاں بھی اوے پاتے ہوئے۔ سرکار فرمندن الجنت تشتاق الی اربعۃ نفر، چار بندے ای ہو جائیں جنہاں دے تے بہشت عاشق ہے۔ کیڑے چار بندے؟ سونے نے فرمایا مطعم الجیان، تلاوت القرآن، حافظ اللسان، الصیام فی شہر رمضان۔ یہ چارے صفتاں میرے برخوردار احمد رضا دے اندر پاتے ہوئے ہیں۔ ایک صفت ہے جن تے جنت عاشق ہے، میرے نبی نے فرمایا مطعم الجیان، او بندہ جڑا بھوکے کو کھانا کھوے۔ دوجا کیڑا بندہ جن تے بہشت عاشق ہے، میرے نبی نے فرمایا تلاوت القرآن، جڑا قرآن پاک دی تلاوت کرے نے وہ تا قاری القرآن ہا۔ تیجا بندہ کیڑا جن تے بہشت عاشق ہے، میرے نبی سے نے فرمایا حافظ اللسان، جڑا زبان دے تے کنٹرول کرے لے، تو اون دی عادت ہے بغیر وجہ دے ایویں نہ بولے نہ، ہمیشہ خاموش رہنا۔ چوتھی صفت جن تے بہشت عاشق ہے، میرے نبی نے فرمایا الصیام فی شہر رمضان، جڑا رمضان دے روزے رکھے نے، تے او تا حافظ قرآن ہا، تراویح پڑھدا ہا، پڑھیندا ہا، نال روزے رکھے دا۔ تے بیا چار صفتاں اللہ اکبر، میرے نبی سے نے فرمایا چار بندے ای ہو جائیں جنہاں دی قبر چ سوال و جواب نہیں تھیندا۔ ہر بندے کنے سوال و جواب تھیندا ہے، لیکن اللہ تعالیٰ نے چار بندے دے تے کرم کیتا ہے، جڑا او قبر سمایا ویندا ہے، فرشتے فرمیندے ایویں سم جویں دلہن سم۔ کیڑے چار بندے جنہاں دے قبر چ سوال و جواب نہیں تھیندا؟ ایک تا بیمار جڑا بیماری دے حالت وچ فوت تھے، سونے فرمیندے مات مریضن مات شہیدا۔ کہ آپ حافظ احمد رضا صحیح بیماری دی حالت دے اندر وصال فرمائے نے، بیماری دی حالت او فوت تھے، سارے کو پتہ ہے کہ میٹھے مدنی فرمیندن مات مریضن مات شہیدن، جیڑا بیماری دی حالت فوت تھے وہ شہادت دی موت ہے۔ تو این حدیث کنے پتہ چلا کہ جڑے حضرت حافظ صاحب کو قبر رکھا گیا اسے، فرشتے انہاں کو سوال و جواب نہ کیتا اس نے، بلکہ ایویں سمایا اس نے جویں دلہن سمدی۔ دوسرا کیڑا بندہ ہے جیڑا قبر چ سوال و جواب نہ تھی سے؟ شہید۔ صحابہ نے عرض کیتا صحیح کنے سونے نبی کنے ما بال المومنین یفتنون فی قبورہم الا شہیدا، میٹھا مدنیا اے دسو ہر کئی کنے سوال و جواب تھیندا ہے، شہید کنے کیوں نہیں تھیندا؟ ہر مومن کنے سوال و جواب تھیندا ہے، شہید کنے کیوں نہیں تھیندا؟ میرے نبی نے فرمایا کفا ببارکت سیوف علی راسہی، میرے صحابہ اللہ دے رستے دے تو جو گردن کٹوئی پہ ہی واسطے سوال و جواب کرے جان چھڑوائی۔ تیجا بندہ کہہ رہا ہے جن دی قبر سوال و جواب نہ تھی سے، میرے نبی فرمیندن من کرا سورۃ الملک کل لیلۃ اوسم من فتنۃ القبر، میٹھے مدنی فرمیندن جڑا خوش قسمت رات کو سمن کنے پہلے سورہ ملک پڑھتے سن دے، جڑے ویلے قبر وچ ویندے بھلا فرشتے ایویں سنندے جویں دلہن سن۔
کہ آپ حافظ صاحب سورہ ملک کیا سارا قرآن دی تلاوت کریں لے ہیں. چوتھا بندہ کہہ رہا ہے جن دی قبر سوال و جواب نہ تھی سے میرے نبی فرمیندن ما من مسلم یموتو یوم الجمعہ او لیلۃ الجمعہ الا وقاہ اللہ فطرۃ القبر. میرے نبی صحیح فرمیندن جیڑا مسلمان ہوئے عاشق رسول ہوئے عقیدہ سونا ہوئے فوت کڈا تھیوے جمعرات فوت تھیوے یا جمعے والے جڑے فوت تھیوے سیدھا جنت ہے. کہ حافظ صاحب جا وصال جمعرات تے جمعے والے جڑے آپ کو دفنایا گیا. تو انہاں حدیثیں کنے پتہ چلا اللہ اکبر او جوان ہے جڑا بالکل بخشا ہویا جوان ہے تو وہ جنتی جوان ہے. آپ حالی طالب علمی یہ چھان کہ جڑا طالب علمی دے اندر فوت تھی وے اوندا کیا شان ہے. میرے نبی صحیح فرمیندن من جاء الموت وهو يطلب العلم ليحيي به الاسلام فبينه وبين النبيين درجة واحدة في الجنة. صحیح فرمیندن جڑا طالب علم ہوئے حالی علم طلب کریندا پے تے فوت تھی گئے نیت اے ہوئے علم طلب کرنے دے بعد علم حاصل کرنے دے بعد میں دین کو پھیلے سا نیت اے ہوئے فرمایا جڑے بلے ہو جنت دے اندر او نبی سے دی کچاری اچھو سے. اور بھی حدیث ہے میرے نبی صحیح فرمیندن قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من اقبرت قدمہ فی طلب العلم حرم اللہ جسدہ علی النار واستغفر له ملکہ وان مات فی طلب العلم مات شہیدا وکان قبرہ من ریاض الجنہ ویوسع فرمائن کہ جڑے والے بندہ طالب علم گھروں نکل دے غبار آلود ہو دے کپڑے مٹی ہوندے نے ہاتھ دے اندر ایویں کپڑے پاتی ودے تے اللہ تعالیٰ فرمائے دے حرم اللہ جسد علی النار ایہو جے طالب علم دے تے اللہ تعالیٰ جہنم دی باہ حرام کر دے. واستغفر له ملکہ فرمایا فرشتے ہوندے واسطے دعا مانگ دین وَإِن مَاتَ فِي طَلَبِ الْعِلْمِ مَاتَ شَهِيدًا. اگر حالی پورا علم نس حاصل کیتا تے درمیان فوت تھی گئے میرے نبی صحیح فرمائے دین ان دی موت شہادت دی موت. وَكَانَ قَبْرُهُ مِن رِيَاضِ الْجَنَّةِ فرمایا ان دی قبر جنت دا باغ ہو سے. وَيُوَسِّعُ لَهُ فِي مُدَّ بَصَرِهِ ان دی قبر کتنی کھلی ہو سے اللہ اکبر جتنے تک ان دی نظر وسے قبر اتنی کھلی ہو سے. صحیح چھڑا اپنے قبری کھلی کرے وہی پہ یا بے کو رنگ نہیں پہ میرے نبی صحیح فرمائن وَيُنَوِّرُ عَلَى جَيْرَانِهِ 40 قبرًا عن يمينه 40 قبرًا عن يساره 40 قبرًا من خلفه 40 قبرًا من امامه. جی قبرستان دے اندر طالب علم کو دفن کیتا ویندا ہے اون طالب علم دے جسد دے صدقے اون دے جسم دے صدقے 40 قبری اگوں 40 پیچھوں 40 سجوں 40 کھبوں نور نور ہوندے.